नारे रसालत, नारे रसालत, नारे हैदरी, नारे हैदरी, हुसैनियत, हुसैनियत, यजीदियत, यजीदियत। सारे मिल के बुलंद सलवात पढ़ो। दरूद दा पढ़ना बड़ी अहम इबादत है। सारे मिल के बुलंद आवाज में दरूद पढ़ो। सब तो पहला दुआ है जो मौला कायनात तमाम मुमिनीन दा इस पाक दरबार च टुराया मंजूर ते मकबूल फरमाया। मेरे अल्लाह बेहक मोहम्मद वाले मोहम्मद बीमारां नूं शिफाए कामला अता फरमा। जेड़े मोमिन मुसलमान तंग दस्ते नूं खुशादा रिज़्क़ अता फरमा। बे औलादियां नूं औलाद नरीना अता फरमा। मेरे अल्लाह बेहक मोहम्मद वाले मोहम्मद बार में आका दा जल्द ज़रूर अता फरमा। सवाए गमे शबीर अलैहिस्सलाम दे दुनिया दा गम ना बखा। मरिए हुसैन हुसैन कर दे, उठिए अली अली कर दे। बरोज़े माशर दामन पंजां ते 12 दा होवे, हथ असां गुनाहगारां दा होवे। सलवात सारे मिल के बुलंद आवाज ना पढ़ो। अगर तकलीफ ना समझो तो सारे मिल के बुलंद आवाज ना सलवात पढ़ो। औज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। अल्हम्दु लिल्लाहि रब्बिल आलमीन। सलात अस्सलातु वस्सलामु अला अशरफिल अंबिया वल मुरसलीन। मोहम्मद ज़ात सलवात। अम्मा बाद फ़क़द क़ाल अल्लाहु तबारक व तआला फ़ी कलामिहिल मजीद वल फ़ुरक़ानिहिल हमीद। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। या अय्युहल इंसानो बिरब्बिका मा गर्रकल करीम। सलवात सलवात इंज पढ़ो जिवें लैके सलवात। एक जनाब नूं कसीदा सुनाना चाहना है। जद सारे दिन पढ़ा कसीदा। मेरे पीर अली वजहुल्ला दी हे दो जग ते सरदारी। मेरे पीर अली वजहुल्ला दी हे दो जग ते सरदारी। मेरे पीर अली वजहुल्ला दी। वाह जी वाह, वाह जी वाह। तो जो मेरल करो यार। वाह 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 जी। मेरे पीर अली वजहुल्ला दी हे दो जग ते सरदारी। मेरे पीर अली वजहुल्ला दी हे दो जग ते सरदारी। जिथे जमे पीर शियां दा उथे झुकदी है दुनिया सारी। मेरे पीर अली वजहुल्ला दी। अली कलंदर 12 साल इबादत की थी। बड़े लिखे लोग सियाने बंदे तशरीफ फरमाओ। वाह वाह। आवाज़े कुदरत ही मंग क्या मंगना है, मैनू अली बना।
اللہ دی عبادت یہ نہیں ہو سکتا پھر عبادت کیتی عبادت قدرتی منگ کیا منگنا ہے پالنے والے مینوں علی بنا جڑا تیجی واری آکھیا مینوں علی بنا جڑی عبادت قدرت گل کیتی ہے وہ میں جناب نوں دسنی چاہنا سات اسمان زمین جوڑا کعبہ بھی ایک اور بناواں اس نے مخاطب ہو کے فرمایا سات اسمان زمین جوڑا کعبہ بھی ایک اور بناواں اور محمد بن نہیں سکدا کتھوں زہرا گول لیا اور محمد بن نہیں سکدا کتھوں زہرا گول لیا اس کان بناندا نہیں میں اس کان بناندا نہیں میں حیدر نوں دوئی واری میرے پیر علی وجہ اللہ دی سبحان اللہ بھائی جان کیا بات ایک ٹولہ نا بروز مشر جنت دے پاس تریا جی بسم اللہ جی مازاں روزے مال اچھا جی آواز قدرت یہ کون ہیں جڑے لنگ دے پے نے نانوں وی ایتھے روکو دبکا مار کے ملک اکھے سن خیر منگو خاموش کھلو انہاں دے دل وچ تے ماڑے جو ساڈے مال پورے نے کون ہیں جڑے لنگ دے پے نے انہاں نوں وی ایتھے روکو دبکا مار کے ملک اکھے سن خیر منگو خاموش کھلو انہاں دی ناریس کرو انہاں دی ناریس کرو اے بندے ہیں سرکاری میرے پیر علی وجہ اللہ دی موسیٰ نا جی وکھی پر لے جے ہو گئے نا وہ تھوڑے جا گیپ میں صدا کر لو نہیں شاہ یہ گھنٹ پاس ہے کتا ایک شیر صرف ایک قصیدہ ہو پڑھو جی پڑھو دو پڑھو میرے پیر علی وجہ اللہ دی اے دو جگتے سرداری میرے پیر علی وجہ اللہ دی واہ جی واہ سات اسمان زمین جوڑا کعبہ بھی ایک اور بناواں اور محمد بن نہیں سکدا کتھوں زہرا گول لیا اس کان بلاندا نہیں میں حیدر نوں دوئی واری میرے پیر علی وجہ اللہ دی صلوات سارے مل کے بلند کسی جعفری نے علی بن کسی کو خلیفہ بلا فصل مانا نہیں ہے کسی جعفری نے علی بن کسی کو خلیفہ بلا فصل مانا نہیں ہے اس کی وجہ کہ معصوم کی جانشینی کا ہم نے گناہگار کو اہل جانا نہیں ہے بی بی فاطمہ بنت اسد خانے کعبے دے نزدیک آئی بی بی علی میرے دل وچ خیال آیا ہے اگے بھی ایک تھے بی بی آئی جناب مریم طاہرہ بی بی یہ وعدے قدرت آئی مریم تو ٹر جا کن لگی وے نہیں ہے بچہ کھانا نہیں اللہ دی عبادت گائے تے ہو سکتا ہے حاطف کعبے دی آواز منوں بھی آ جائے چلی بنت حیدر حرم سے پلٹ کر تو آواز دینے لگا رب اکبر تو آواز دینے لگا رب اکبر میری موسلا تو کدھر جا رہی ہے یہ ویران گھر کیا بسانا نہیں
یہ ویران گھر کیا بسانا نہیں ہے، کسی جعفری نے علی بن کسی کو خلیفہ بلا فصل مانا نہیں ہے۔ بس بھی شریف و آزادہ رو، عزت بھی بڑی تھی تو مصیبت بھی بڑی تھی۔ جڑے اے دن چ گل لائے ہو جو پاک زہرا دیاں نو مکان دے آئیے، او بندے جنہاں نو اولاد تو زیادہ، گھر بار تو زیادہ، کائنات دی ہر چیز تو زیادہ سجدہ تو جڑن دا درد پیارا ہے۔ نیاد حسین چند منٹ توجہ، میں پہ پڑھدا ایک مل بنین دے شیر دی خاطر، ہو کئی لاکھ بدماش مگئے گئے، تے دے لالچدار جاگیراں دے خط لکھ لکھ کے سڑوائے گئے۔ ایک امل بنین دے شیر دی خاطر کئی لاکھ بدماش مگئے گئے، تے دے لالچدار جاگیراں دے خط لکھ لکھ کے سڑوائے گئے۔ کر قتل حسین کو کربل وچ ہو ود عید تو جشان منائے گئے، روڑ علی گل شبیر دے گل تئی پہنچن لئی ہو غازی دے ہاتھ کٹوائے گئے۔ ایک بند ہو پڑھ دے وہاں، چوپ امل بنین دے بچڑے دی ہو سادات مان مکا گئی، تے ڈٹھی چوپ عباس دی شامیاں نے ہو دور لٹن تے منشا گئی، ہو بین ازان خیام چیا وجنا، ہو آوجنا کتھو جرات شمر وچ آ گئی، تے یا گال تمیڈے پیر عابد کو ہو رات 40 سال روا گئی۔ چڑھ پیدا سے محرم دا دن، حسین علیہ السلام چھپ چھپ پہ کروں دن، عباس فرمایا مولا منو میدان جو بھیجو، سیدہ دا تینوں کیویں بھیجاں تو میری فوج دا جرنیل ہے۔ شریف و عزادار و جناب عباس دا آواز ہے مولا او فوج کیڑی ہے جس دا میں جرنیل ہاں۔ ایک گلاں پیاں ہوندیاں یا اتنے دیر تک جناب عباس جڑا ہے نا خیام تے سین البابا خاتون رو کے دیئے عباس منو گھوڑا بنا دے تے فوجیاں تو راہ لے دے، میں پیکے ٹرو نہیں ہاں۔ سیدہ دیں جی کیوں آنی ہے؟ بی بی دیئے ہر خیمے چ حسین دی دی ایک دفعہ گئی ہے، تے معاشقی دا خیمہ سمجھ دیں میرے خیمے چ 9 دفعہ ہی ہے۔ میں شرم تو قرآن پڑھ دی رہی ہاں، جڑا 9ویں دفعہ ہی ہے تے میں نہیں بولی، ہاتھ چو خالی جام لے پہ تے رو گیا دیئے میرا اللہ میں ایڈی غریب ہو گئی ہیں، چاچی بھی میرے نال نہیں بولیں دی۔ ٹورتے ہوئے آئے آکے اجازت منگی، مولا فرمایا تو میری فوج دا جرنیل ہے۔ عباس دی اکھیاں وسپیاں، سیدہ دا کیڑی فوج ہے جیندہ میں جرنیل ہوں، تے آکھے غازی نیر وہا کے حیران ہمیں کیویں چپ بیٹھا ہے اکبر جے پتر مرا کے۔ یا اتنی دیر تک بی بی سکینہ چھوٹا جا علم چھوٹی جی مشک لے کے چاچے دے سامنے آئیے، مومن و عزادار و جناب عباس دید احترام اتنا جھکین جو ہاتھ سکینہ دے قدمہ تے آ لگے، مشک پوائیے علم دیتا ہے۔ جناب عباس گھوڑے تے سوار ہو کہ جڑا خیام دے پاسے ٹر لگے
تے بہنا آ گئی سامنے سین زینب سلام اللہ علیہ گھوڑے دی واگ چ ہاتھ پایا جڑی ویر دے نال گل کیتی ہے پہلا حسین علیہ السلام دھی دے مخاطب ہو کے فرمایا ویر ہر ایک نو ایویں پیارے نے او میرا ویر 32 سالاں دا تے تیرا ویر فقط 6 ماہ دا تے منو اکبر قاسم بھول ویندن ہو جڑا وحدا ساتھ براد سیدہ دارل ویسڑی پھپھیاں وچ جنگلا دے تے رنگ بدل ویسی صحرا دا ہو پئی آپ ٹرے نیے ہائے وہ سوچ لوی پاند اوکھئی شام دے رات اجا گھوڑا نہیں ٹریا غادی دا گھوڑا اج پیا ٹردا ہے جویں کوئی جنازہ پیا ٹردا ہے علی دی اگاں ود کے گھوڑے دی واگ چ ہتھ پئی ویر دے پاسے ویکھ کے بی بی رو روا دیے بھیڑی دا مان سلامت رہے تے ایک منت مشیر تے لائی واج ہو کال ملنے نے زیور ہائے وہ قید والے بس دے رہو جی میں پامنے ہن سمجھئی واج بی بی رو روا دیے اساں ٹرنے سوڑیاں گلیاں وچ وہ تے جی میں ٹرنا ٹر دکھلائی واج تے اگوں ہے دربار شرابی دا جی میں بولنا بول دکھلائی واج جناب عباس این میدان چ حملہ کیتا ہے فوج ہٹ گئی سید انہاں دے پاسے ویکھیا تے اس پانی تے مان آئی گھوڑا دریا چ ہے جڑا باہر آئے جناب عباس اے لئی نہ دن پانی حسین دے خیمے چ نہ ونجے اگر پانی حسین علیہ السلام دے خیمے چ پہنچ گیا تو قیامت تک جنگ فتح نہ ہو سی گھوڑا پہ دوڑدا ہے کوئی تیر مریندا ہے کوئی تلوار ایک ظالم وار کیتا ہے کھبا بازو قلم ہویا فرمایا اصغر دا صدقہ ایک لانتی نے وار کیتا ہے سجا بازو قلم ہویا عباس فرمایا سکینہ دا صدقہ مشک مدندہ نال پکڑے ایک ظالم نے سارج گرج مارے لتھا جھل کے گراج پیشانی ویج تے جھوک جھلیا علام نشان تے عباس دی بھیڑ نے خیمیاں ویج کیتا یوں ویلے اعلان بی بی رو روا دیے میں کوئی نہیں ضامن توڑے برگیاں دی تے ہر بی بی خود نگران وہ میرا لے گیا ضامن ہائے وہ زین متوں ساڑی قید دا ہون امکان جناب عباس لہ پہ حسین علیہ السلام قبر جائے لاش دے آئے اکھی کی خون تیرے تئی فرمایا میری اکھی کی خون تیرے صاف کرو میں ویکھا تسی غریب کی ہو جائے ہونے حسین علیہ السلام آکھے ساری زندگی نوکر سڑویں دارے ہیں ہن دنیا تو جا رہے میری ایک حسرت ہے منو ویر ساڑ اولے اولے والے یہ ہے میڈا غریب ویر او میرا دنیا دی ظلمت دا نشانہ ویر اے گل بھیڑ خیام تے سنیے خیمے دا لڑ ہلائے جے میں حسین ویر آکھے منو بھیڑ ساڑ عباس دا منہ خیام دے پاس مڑ گیا ہائیو میری بازارہ تے دربارہ چلنا لی بھیڑ ہائیو میری شام دی قیدڑ بھیڑ جناب عباس فرمایا مولا میری لاش خیمے نہ لے وجے منو سکینہ تو شرما دی مشک دے ٹکڑے علم دے ٹکڑے حسین علیہ السلام چاہ کے خیام دے پاس ٹرے سیدان دے کافی بچیاں دے ہاتھ چ خالی جامین جڑے ویلے عباس نو خالیاں دا ڈٹھے کئیاں بچیاں دے روح پرواز کر گئے سین سکینہ ٹر دی ہوئی پیو دے کول آئیے جڑے ویلے ڈٹھے جو بابا پریشان ہے چھوٹے چھوٹے ہاتھ بن کے رو روا دیے معاف چا کر منگ بے
जिस रब दा सरदार ते साडी प्यार